فرمایا او جڑے رحمان دے بندے نے، او جنہاں نو رب اپنا بندہ کہندا ہے، میں لکھ واری آکھاں میں تیرا بندہ، اتوں آواز ہی نہ آوے تے کی فائدہ؟ لطف تے ہوے نا کہ ادھروں آواز ہے، او میرے بندے۔ قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ۔ اللہ نے فرمایا وعباد الرحمن الذین، فرمایا او جڑے رحمان دے بندے نا او پتہ کیویں دے ہوندے نے، الذین، اللہ نے فرمایا پتہ کیویں دے ہوندے نے، او کیویں دے ہوندے نے، سنو، فرمایا وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا۔ اللہ فرمایا جڑے رحمان دے بندے نا وہ جدو زمین تے چل دے نے تے بڑی آجزی دے نال چل دے نے، اکڑ کے نہیں چل دے، وہ بازو پھیلا پھیلا کے نہیں چل دے، سینہ کھول کے نہیں چل دے، نہیں نہیں، یاد رکھیو، نگاہاں جھکا کے رکھ، سر اٹھا کے رکھ، نگاہ جھکا کے رکھ، پتہ لگے حیا والا ہے، تے سر اٹھا کے رکھ، پتہ لگے غیرت والا ہے۔ جڑی اگلی گل میرے موضوع دے مطابق ہے، اللہ فرمائے وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ، جے کوئی جاہل انہاں نو مخاطب کرے، اے جڑے نوجوان کہندے نے جی میں سختی اس تو کیتی، پہلے اونے کیتی سی، اونے گال کڈی پھر میں دتی، آئیو دا جواب۔ اللہ فرماتا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ، جڑے رب دے بندے نے نا کہ انہاں نو کو جاہل گالی دے دے وے، اللہ نہ کرے اگر ان دے تے سختی کاری دے وے تے او گالی دے جواب چ گالی نہیں دے دے، تھپڑ دے جواب چ تھپڑ نہیں مار دے، مکے دے جواب چ مکہ نہیں مار دے، او کی کر دے نے؟ پڑھا قرآن۔ اللہ نے رجا فرمایا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا، فرمایا سختی دی جگہ سختی نہیں کر دے، او گالی دی جگہ گالی نہیں دے دے، تھپڑ دی جگہ تھپڑ نہیں مار دے، او مکے دی جگہ مکہ نہیں مار دے، او لڑائی دی جگہ لڑائی نہیں کر دے، او بدلہ نہیں لے دے۔ فرمایا قالو سلام، فرمایا جے کوئی جاہل چھیڑ دے بے او سلام کر کے گزر جاندے نے، او سلام کر کے گزر جاندے نے، او سلام کر کے گزر جاندے نے۔ میاں محمد بخش نے دب ترجمہ جو کیتا آپ فرماتے ہیں عشق جناؤں دی، عشق جناؤں دی ہڈی رچے اتے ٹر دے اپنی ٹورے، غیروں دی گل او نہیں سنے دے، کانے اونا دے ڈورے، عشق جناؤں دی، عشق جناؤں دی ہڈی رچے اپنی ٹورے، اے عشق جنا دی ہڈی رچیا، اتے ٹر دے اپنی ٹورے۔